حضرات اج 21 رمضان المبارک نو حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت 21 رمضان المبارک نو حضرات محترم حضرت امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ چہارم حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ عقیدتاں تے محبتاں دے پھول نچا اور اس جملے تے بھی میں غور کرانا چاہنا آج میں ذکر اس واسطے زیادہ کرنا ہے پتہ لگے کہ اہل سنت و جماعت جڑے نے او مولا علی نو منن والے نے ساڈا مسلک ساڈا عقیدہ بالکل واضح ہے اسی اہل بیت دی محبت نو سلام کرنے ہاں صحابہ دی محبت نو سلام کرنے ہاں ولیاں دی عظمت نو سلام کرنے ہاں شہیداں دی عظمت نو سلام کرنے ہاں ایک مسلک اہل سنت و جماعت ہوے جڑا کسے دا بے ادب نہیں سب دا ادب کرنا سب دی عزت کرنے والے اگر مولا علی نو منن والے دیکھا جائے تو صرف سنی مانتا ہے تجھے پوچھو گے جی کی وجہ ہے میں کیا کسیرا میسر نہ شد عیسادت بقابہ ولادت بمسجد شہادت حضرت مولا علی نے جڑے خانے کعبے وچ ولادت ہوئی ہے تے شہید مسجد وچ ہوئے نے تے اے دووے کامی ماشاءاللہ سنی مسجد وچ ہوندے سنی دوسرے تے جڑے علی علی کرن والوں مسجد وچ ہوندے نے انہاں کو ہور نہ رکھے نے لیکن میں عرض کرنا چاہنا سرکار علی مع القرآن والقرآن مع علی علی قرآن نالے قرآن علی تو جڑا قرآن نو منے گا وہی علی دا ہوئے گا کہیں تے قرآن دے بھی انکار کر دینے قرآن آدھے نے صحیح نہیں ہے گا 40 سپاریاں دا قرآن سی 10 بارے بکری کھا گئی ہے ذالکہ کو حیا کر اے قرآن آمینہ دے لال دے آیا ہے اے دی کوئی زیر نو زبر نہیں کر سکتا کوئی زبر نو زیر نہیں کر سکتا کوئی شد نو مد نہیں کر سکتا مد نو شد نہیں کر سکتا قیامت آ سکتی ہے قرآن میں چواتا کاٹا نہیں ہو سکتا علی قرآن نالے قرآن علی نالے حضرت مولا علی دی شان وچ کئی آیتاں کئیاں نے یہ بھی لکھا کہ 300 آیت مولا علی دی شان وچ نازل ہوئی حضرات تے جیڑا بندہ ایک آیت دا انکار کرے وہ بے ایمان دار اسلام تو خارج ہے تے جیڑا مولا علی نو نہ منے وہ تے 300 آیت دا انکار کر دیا قرآن پڑھیے ذرا اللہ نے قرآن حضرت علی دی شان بیان فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون حضرت مولا علی دی شان وچ نازل ہوئی ہے اگلی ایت پڑھا اللہ فرماتا ہے اجعلتم سقایۃ الحاج و امارۃ المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا يستوون عند اللہ واللہ لا يهدي القوم الظالمین اے بھی ایت میں جا کے شان نزول عرض کرانگا اے بھی ایت مولا علی دی شان وچ نازل ہوئی ہے یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا اے بھی عہد مولا علی دی شان وچ نازل ہوئی ہے میں کہنا چاہنا اگر ایتا پڑھتا جاواں مولا علی قرآن نالے قرآن علی نالے قرآن وچ شانہ مولا علی دیا اسیہ جو شانہ بیان کرنا چاہنے ہیں نما ولیکم اللہ ورسولہ فرمایا تہاڈا ولی اللہ تہاڈا دوست اللہ تہاڈا مددگار اللہ
ولی دا معنی کہ مددگار، ولی دا معنی کہ مشکل کشا، ولی دا معنی کی حاجت روا، ولی دا معنی کی دوست. تہاڈا ولی دوست اللہ ورسولہ اور او دا رسول وہ بھی تہاڈا مددگار ہے، وہ بھی تہاڈا دوست ہے. والذین آمنوا الذین او ایمان والے یقیمون الصلاۃ جڑے نماز قائم کردے نے، ویؤتون الزکاۃ اور جڑے زکات دیندے نے. ایمان والے وہ بھی تہاڈے ولی، وہ بھی تہاڈے مشکل کشا، وہ بھی تہاڈے مددگار. ورسول والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون جڑے رب کے جھکے ہوئے مومن. حضرات یہ آیت بھی حضرت مولا علی کی شان وچ تفسیر کبیر علامہ فخر الدین رازی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے یہ آیت مولا علی کی شان وچ نازل ہوئی. حضرات صدقے جاواں مسجد نبوی دا سین ہے، سبحان اللہ کہندے جا ذرا، مسجد نبوی دا سین ہے. حضرت مولا مشکل کشا مرتضی اسد اللہ الغالب نبی دا پیر علی سنیاں دا پیر علی حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی نماز پڑھ رہے نے، نماز پڑھتے نے پہ عبادت کرتے نے پہ ذکر پہ رب دی بارگاہ وچ جھکے ہوئے نے. رب نو انہاں دا جھکنا بھی منظور ہو گیا. رب نے فرمایا او جڑے میری بارگاہ وچ جھکے ہوئے نے، او ایمان والے جڑے نماز قائم کردے نے، جڑے زکات دیندے نے، جڑے میری بارگاہ. علی دا ذکر عبادت ہے. بولو بولو علی دا ذکر عبادت ہے. علی والے دیکھنا بھی عبادت ہے، علی دا ذکر بھی عبادت ہے. اس واسطے میں نہ اور رل کے کریے مولا علی علی ہے مولا علی پنگیاں تے چرسیاں دے مولا علی نہیں ہے. اے جڑے تمہیں مارن والے مولا علی انہاں دے نہیں ہے. مولا علی پلیتاں دے نہیں، مولا علی پاکاں دے نہیں. مولا علی دی ولادت خانے کعبے وچ ہوئی تے مسجد شہادت مسجد وچ ہوئی. میں جملہ عرض کرنا چاہنا مولا علی دا جے انج نام لینا دوبارہ نہیں گونجتا. پتہ لگے مولا علی دے منن والے بیٹھے نے. مولا علی علی ہے شیر مولا علی علی ہے شیر خدا مشکل کشا علی ہے آجت. مولا علی کون نے میرے کریم آقا لجپالا کا ہجرت والی رات ہجرت والی توجہ چاہنا مولا نے جانا کیویں واریاں نے. ہجرت والی رات اوتھے تلواراں والے کھڑے نے، میرے نبی دے مقام دا محاصرہ کر کے کھڑے نے. میرے نبی نو آرڈر ہویا سونیا اج بستر تے نہیں سونا، اج سونیا بستر تے نہیں سونا، ایک قتل گاہ بن جائے گی. وہ بے ایمان سور میں کہہ چکے نے جیسی نبی پاک نو استغفر اللہ قتل کر دیا گے، اج نبی پاک نو مکا دیا گے. میرے مولا اج تیرا محبوب فرمایا سونے اج چار پائی تے سونا نہیں. یا اللہ اج کنوں سوا فرمایا اج مولا علی نو سوا دے. ادھر تلواراں لے کے کھڑے نے. حضرات مقام دا محاصرہ کیتا ہے. میں مولا علی دی عظمت دساں تیرے سینے تے گل اتر جائے. میرے نبی نے فرمایا علی کا ذکر تو میرے نبی بھی کیتا ہے. بار بار میرے نبی علی نو بلاندے ہیں علی لبیک یا رسول اللہ. فرمایا علی اج تو میرے بستر تے سونا ہے. سبحان اللہ نہیں تساں کی مولا علی پوچھ سکتے سن حضور آپ تے جا رہے ہو تو تلواراں تھلے مینوں لمیاں پا کے جا رہے ہو. تلواراں تھلے ایتھے تے تلواراں لے کے کھڑے نے. جیڑا بستر تے سوے گا اونوں وہ قتل کر دے شہید کرن دے ناطے تے تل چکے نے. سارے کافر بے ایمان کٹھے ہو کے آ گئے نے. مکان میرے نبی نے فرمایا علی تو میرے بستر تے سونا، تیرا کوئی وال بھی بستر نہیں کرتا. مولا علی سو گئے. مولا علی نے کوئی گل نہیں کی. کیوں نہیں کی؟ اتنے عشق رسول سی، اتنے محبت رسول سی. سونے تلواراں اتنے مینوں سوا کے چلے ہو. فرمایا علی سو جا. مولا علی فرمانے جیڑی مینوں ادھر نیندر آئی ہے نا تلواراں دے سائے تھلے
میرے نبی نے آخیا تہاڈا کوئی بال بھی علی سو جا اج سو جا میرے بستر تے کیوں حسد کے ما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى اے قرآن دے گھر دے بدلے 70 نیکی چلدیاں جی پئی میں تانوں ایتاں تاں سنا رہا سبحان اللہ بولتے جاؤ ذرا بڑی مہربان حضرات صدقے جاواں مولا علی نو پتہ ہے جو میرے سونے دی زبان وچوں نکلیا ہے جو میرے سونے نے کہہ دیتا ہے ایتھے کوئی مینوں زخم نہیں لگ سکتا کوئی مینوں قتل نہیں کر سکتا کوئی مینوں مار نہیں سکتا کوئی مینوں مار نہیں سکتا نبی نے فرمایا علی امانتاں دے کے تے تم ہی واپس مدینے آ جائے مولا علی نے کیا نہ کوئی مینوں مار سکتا ہے نہ کوئی قتل کر سکتا ہے جب تک میں واپس مدینے نہ پہنچا میرے نبی دی زبان ہوئے نہ تک میرا نبی بولدا نہیں جنہ تک رب دا آرڈر نہ ہوئے میرے کریم نے فرمایا علی لیٹ جا میرے بستر تے سو جا علی لیٹ کے آنے جیڑی رات اوٹن نیندر آئی ہے اس طرح دی کدی نہیں کیوں مینوں مدینے والا سوا کے دیا ہے جنہوں نبی سوا ہے کیا عظمت ہوئے گی کیا شان ہوئے گی مولا علی بستر تے لیٹ کے سبز رنگ دی چادر لے کے لیٹ گئے کہ آخیا سونے میرے نبی نے فرمایا علی تینوں کوئی مار نہیں سکتا علی نو پتہ ہے نبی نے کہہ دیتا میں زندہ رہاں گا بولو بولو اج کل دا بھونڈا مسجد غلط والا وہ کئی پراپوگنڈے کردا نبی نو کی پتہ ہے وہ تلواراں لے کے کھلوتے نے وہ کہندا نبی دا فائدہ ہی کوئی چھڑی دا فائدہ نبی کے چاہنے سے کچھ حیا کر ظالما اس واسطے میرے نبی پاک علیہ السلام نے جو فرمایا ہے جو کہہ دیتا ہے رب نے انجی کر دیتا ہے پھر 3 دن رہے لوکاں دی امانتاں دے کے جدوں مدینے پہنچے تے مولا علی کہندے ہون گے واہ کملی والیا جسے جو کہہ دیا ویسے وہ ہو گیا ان کی انگلی اٹھی چاند اگلا جملہ عرض کرا جدو غزوہ احد کے اندر میرے کریم آقا لجپالا کا غزوہ احد کے اندر بے ایماناں نے مسلمانوں کو گھیرے وچ لے لیا توجہ چاہنا ذرا مولا علی دی شان ویکھ شجاعت بہادری شیر خدا دا مقام ویکھ ذرا انہاں بے ایماناں نے مسلمانوں کو 4 چفیرے گھیر لیا حضرت مولا علی دیندے نے پے نبی نظر نہیں ہوندے سجے ویکھیا کھبے ویکھیا کوئی پتہ نہیں آندے نا آندے پہلو میں سندھیاں وچ ویکھیا نبی اوتھے بھی کوئی نہیں پھر میں شہیداں نوں ٹٹولیا نبی اوتھے بھی کوئی نہیں میں سوچی پہ گیا کہ رب نے آسماناں تے زندہ ہی نہ اٹھا لیا ہوئے اپنے یار دی حفاظت رب خود کر رہا ہے اگر میں سوچی پہ گیا ایک افواہ پھیل گئی مدینے والے نو استغفر اللہ قتل کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے شیطان بے ایمان نے افواہ پھیلا دیتی غزوہ احد کے اندر صحابہ کوئی سجے دوڑ رہے ہیں کوئی کھپرے دوڑ رہے ہیں مولا علی کہہ لگے جے سرکار شہید ہو گئے جے سرکار دنیا تو چلے گئے یا رب نے اٹھا لیا تے سانوں بھی زندہ رہن دی کوئی لوڑ سانوں بھی زندہ رہن دی پھر کوئی لوڑ نہیں مولا علی فرماندے نے میں نیت کر لی تلوار کٹ لی میں انہاں بے ایماناں دے لشکر جتھے جت گٹھا لگا سی نا میں تلوار پھڑی میں سلفکار حیدری پھڑی میں پھڑ کے تے بس میں مارنا شروع کر دیتا ادھر تلوار ادھر شیر خدا جی سی شیر خدا بھی سی اسد اللہ الغالب بھی سی حضرات توجہ تلوار پھڑ کے داخل ہو گئے مار دینے کو سجے سٹیا کھپے سٹیا آندھنے جنہوں میں 3-4 پاسے پلٹائے نا میں دیکھا تو سامنے مدینے والا کھلوتا انہاں بے ایماناں دے گھیرے دے وچ مدینے والا آندھنے مینوں انج لگا جویں فرشتے انہاں دے سجے کھپے کھلوتے نے کوئی بے ایمان سخن نہیں لا
گھیرے دے وچ مدینے دا تاجدار ہے. ہاں میں صدقے جاواں مولا علی فرماندے نے جدوں میں ویکھیا میرا دل پاک علی کوئی گل نہیں جان چاہندی ہے جے مولا علی آ کے اگے کھڑے ہو گئے او بے ایمان وار تے وار کر رہے نے علی روک رہے مولا علی روک رہے ادھروں بار مولا علی روک دوجے پاسوں بار آؤ نہ بے ایماناں دے شکنجے دے اندر پہنچے چار چفیرے گھیرا پیا مدینے دے تاجدار نے فرمایا علی علی آ بے ایمان کے ادھروں لشکر گئے انہاں دا بیڑا غرق کر دے اے آرے انہاں دا کھانا خراب کر دے مولا علی فرمانے میں کدی سچے تلوار چلانا کدی کھپے تلوار چلانا کدی سامنے کوئی بے ایمان میرے نبی دے نیڑے دا مولا علی کلے ڈٹ کے کھڑے ہو گئے مولا علی علی ہے شیر بولیے بولیے مولا علی علی ہے علی دا نام جڑا نام لیا مینوں نہیں چنگا لگدا پیا مولا علی دا ذکر عبادت مولا علی نوں ویکھنا عبادت حضرات مولا علی دا نام جڑا کل ٹھنڈ پا گئے ایک کری مسجد مدینہ گونج جائے پتہ لگے اے اہل بیت نوں منن والے بیٹھے نے مولا علی علی ہے شیر خدا مولا علی شیر خدا علی مولا علی شیر خدا علی غزوہ خیبر دے اندر مولا علی سارے فرشتے لڑے نے خندق دے اندر عمر بن عبد بدھ نو جے قتل کیتا جڑا 1000 دا مقابل سی مولا علی دی تلوار نے کیتا خندق دے حضرات غزوہ خیبر دے اندر مرحب دا بیڑا غرق کیتا تے مولا علی نے کیتا او کیڑی جگہ جتھے مولا علی دی تلوار نہیں تھی ہاں شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا